امام الانبیاء نبی پاک علیہ السلام فرماندے رأیت قوما ما خلقوا بعد سیکون بعد اليوم احبهم ویحبوننی، ایسی قوم ویکھ رہے ہیں حالی پیدا نہیں ہوئے، میرے بعد پیدا ہونگے، او میرے نال محبت کرنگے، میں محمد پاک اونا نال محبت۔ سبحان اللہ سبحان اللہ۔ سانو آدن بریلوی سلوڑے ملوڑے پڑھ دن، میں ملوڑے پڑھ دن سنی قرآن حدیث پڑھ دن، ہون اللہ دی حدیث پڑھ دن۔ بے نیان فرماندہ محبوب آنا و انتا وما سوا کا خلقت لأجلک، میرے حبیب میرا مقصود تو ہے، باقی جو کچھ میں بنائے تیری وجہ نال اور تیری خاطر میں بنائے۔ چوتھی حدیث پڑھئے پنجویں پہ امام الانبیاء نبی پاک علیہ السلام فرماتے توبا لمن رآنی و آمن بی و توبا سبع مرات لمن لم یرنی و آمن بی۔ حضور فرماتے ہیں جنہ میں نو ویکھ کے منے ہیں ایک خوشی، جنہ بن ویکھیاں منے ہیں 7 خوشیاں ہونا۔ نعرہ حیدری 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 حیدری۔ اس اکے سڑدیاں نو ساڑاں گے دب کڑاہا چاڑا، جیڑا علی دے نام تو سڑدہ ہے بھجے تے سیاسی تے ٹھرنے ہیں سونے۔ پڑھتے ہیں حدیث امام الانبیاء نبی پاک علیہ السلام فرماتے ہیں علی مال قرآن، قرآن مال علی، قرآن دے نالے قرآن علی دے نالے، علی قرآن تو جدا نہیں، قرآن علی تو جدا نہیں، جتھے قرآن ہے اتھے علی ہے، جتھے علی ہے اتھے قرآن ہے، جڑا قرآن دا کچھ نہیں لگدا علی دا۔ ایک بیٹا تے دین نو دے دے، علی والیا ایک بیٹا تا قرآن نو دے دے، پتھالو جی تے پیالو جی تے نکالو جی تے دکھالو جی، کی پایا ہے تو جنہوں سینس دا ہے زاؤ گی ان دے کل پوچھے بی اے پاس ایف اے پاس وصل بیچ رہے ہیں تے عالمہ دی وہ شان ہے تُسی جٹ کہن دیو فلانی مولوی اتنا کھاتا رج کے مر گئی کہن دے تے تُسا تے بھکھے پہ مر دے باقی سے دے بیل پورے نہیں ہوں دے کوئی گڑی تلے سیر دیتی کھلوتا ہی کوئی جناب ککنا کالیاں گولیاں دبی کھلوتا ہے کدے خاچ کوئی پانیاں چاولا سچی کھلوتا ہے سارے ادھے دین دیو جی دے بھکھے مر دے ایک دا ہی دے دیو جی دے راج کے مر دے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدر۔ سبحان اللہ کہو گے تو میں اگے چلنا۔ ناراض نہیں ہونا جی، ہو بھی جاؤ گے تو آپ کو دانے لیں گے۔ سویر نال جناب خامد بیوی رل کے نا بچے نو پینٹ بوشٹے چ پیک کریں دے مڑ کو ٹاکی جئی لئی ودے نی گال لے گھات کے چنگی طرح گو دیونا مڑ لدنا موٹر سائیکل تے مکہ کی دے جڑے انگلش میڈیم سکول سٹیں مکہ ایک نو تا بخشے جوگا عالمہ دے در سے کی سٹی ونجو کہ موڑ جڑے اگو پڑھامان آلے بیٹھے استاد دی تعظمت نو سلام ہے تے جڑا اگو توانو جناب سلیبس ملے اب الف انار بے بکری کاف کتا لام لوٹا جیم جتا ہے حکا یہ یکا اے منتا من من کے پتر لے آنے جتے کتے تے حکے تے لوٹے پکمان کیلوڑے پٹرول خرچ کرن کیلوڑے ٹائم ضائع کرن نفیسہ بارنا پٹرول دے پیسے گھر بال نو آکھ اے تیرے پیو دا جتا پیا اے تیرے دادے دا حکا
کی کرائیں افتحوا صبیانکم بقول لا الہ الا اللہ. نبی پاک علیہ السلام نے فرمایا بچہ بولنے لگے رب دا شکر ادا کرو کہ رب نے گونگا بچہ نہیں دیتا، بولن والا دیتا ہے. انہوں کہے بیٹا الف اللہ، الف اللہ، بے بندہ، میم محمد، کاف قرآن، چھوٹا کاف کعبہ، میم مدینہ منورہ، اے حسن حسین، این علی، این عثمان، این بچے نو پتہ لگے میں کافر دے گھر نہیں جمعہ نبی